الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ساڈے وچ کیڑا کوئی
کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا وار دے ہر چیز جڑا او دے دین تو وار دے ہر چیز جڑا او دے دین تو اللہ اونوں کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندا رہیا امت نو بخشوان لئی روندا رہیا امت نو بخشوان لئی کڈا ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا واجب الاحترام بزرگوں بھائیوں قابل عزت قابل احترام نوجوان ساتھیوں ہر قسم دی تعریفات حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں اللہ دی توفیق اور اس دی رحمت نال سیرت سیدنا حضرت یوسف علیہ السلام پیش کراں گا سورہ یوسف جو کہ مکی صورت ہے اور اللہ رب العالمین نے اس مکمل ایک صورت دے اندر پورا واقعہ بیان فرمایا ہے قرآن حکیم اندر بے شمار واقعات نے مگر قصہ یوسف ایک ہی مکمل صورت دے اندر اللہ سبحانہ و تعالیٰ نے بیان فرمایا سورہ یوسف دے 12 رکوع نے اور 111 آیات 1600 الفاظ نے اور جناب حضرت یوسف علیہ السلام دا نام پورے قرآن مجید اندر 26 مرتبہ آیا ہے اور یہ صورت بڑی عظمتاں والی فضیلتاں والی صورت ہے مفسرین لکھتے نے کہ اہل جنت جس وقت جنت اندر جان گے اور بالا خانے اندر داخل ہون گے تختاں تے بیٹھ کے
قرآن مجید دی سورہ یوسف اور سورہ مریم دیاں تلاوتاں کرنگے۔ اور جیڑا مسلمان سورہ یوسف کثرت دے نال پڑھدا ہے، اللہ رب العالمین اس نو موت دیاں سختیاں تو بچا لینگے۔ اس قدر عظیم الشان سورت ہے، اور اس سورت دی تاثیر بھی بڑی ہے۔ ایک دن میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم سورہ یوسف دیاں تلاوتاں فرما رہے نے، پڑھی جا رہے نے تو ایک یہودیاں دا عالم رحمت کائنات دے کولوں گزریا، انہیں سنیا حیران ہو گیا، پریشان ہو گیا، کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، یہی واقعہ اور یہی تذکرہ ساڑی کتاب اندر بھی موجود ہے۔ میرے پاک نبی قرآن دی آیاتاں پڑھی جا رہے ہیں، آغاز ہے سورہ یوسف دا، آئیے توجہ نہ سنیے، اس سورہ اندر، اس واقعہ اندر بڑے بڑے سبق موجود نے، بڑے بڑے درس موجود نے۔ توجہ فرمائیے، واقعہ یوسف قرآن مجید دی زبانی قرآن نے بڑا کھول کھول کے بیان فرمایا ہے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم سورہ یوسف پڑھی جا رہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام را، تلک آیات الکتاب المبین، انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم سورہ یوسف پڑھی جا رہے، یہودیاں دا عالم گزریا، کہنے لگیا سونیا یہی واقعہ یہی تذکرہ ساڑیاں کتاباں اندر موجود ہے۔ یہ دوڑیا اپنی قوم دی طرف گیا، جا کے انہاں نوں بلا کے لے آیا، انہاں سورہ یوسف دیاں تلاوتاں میرے پاک نبی دی زبان چو سنیاں۔ اے یہودیاں دا عالم اپنی ساری قوم سمیت کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے۔ میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم تے اے سورت اس وقت نازل ہوئی نا، یہودیاں نے آکھیا کہ یعقوب علیہ السلام دی اولاد جناب یوسف علیہ السلام اے کنعان دے رہن والے شامی سی، اے مصر کس طرح چلے گئے؟ اے سوال میرے پاک نبی کو ہویا۔ اللہ پاک نے قرآن پاک اندر اے سورت، اے پوری مکمل سورہ یوسف میرے پاک نبی دے دل دے اتار دیتی۔ اور اے سورت کس وقت آئی؟ توجہ کرنا ذرا، میرے پاک نبی علیہ السلام دے صحابہ پریشان حال نے، دکھاں تکلیفاں دیاں آندیاں چل گئیاں نے، میرے پاک نبی دے صحابہ نو گسیٹیا جا رہا ہے، کوئلیاں تے لٹکایا جا رہا ہے، اللہ کولو کوئلیاں تے لٹایا جا رہا، سولیاں تے لٹکایا جا رہا ہے۔ جناب سیدہ حضرت سمیہ رضی اللہ تعالی انہاں دے دو ٹکڑے کر دیتے گئے، اور میرے پاک نبی دے قتل دیاں سازشاں ہو رہیاں نے، اور رحمت کائنات
कायनात नबी नू मक्के वालियां ने मजबूर कर छड्या है। मेरे पाक नबी अपना प्यारा शहर, बचपन वाला शहर, आबाई शहर मक्का छोड़ के मदीने जा रहे ने, परेशान हाल ने ना। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात जनाब सैयदना हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम और मेरे पाक नबी दी जिंदगी आपस अंदर मिलदी है, दोवां दा तज़किरा आपस अंदर मिलदा है। अल्लाहु अकबर कबीरा। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने ख्वाब देखे आए। मेरे पाक नबी मेरे मुस्तफ़ा भी नबुव्वत तो पहले ख्वाब देखा कर दे, रहमत कायनात नबी भी ख्वाब देखा कर दे। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने बचपन अंदर बकरियां चराइयां ने, मेरे मुस्तफ़ा भी मक्के वालियां दियां बकरियां चराया कर दे सी। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बचपन अंदर यतीम हो गए, मेरे मुस्तफ़ा भी बचपन अंदर यतीम हो गए, माँ वाला साया चला गया है। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नु भाइयां ने खूह अंदर सुट दिता है ना। मेरे पाक नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आका जी गारा अंदर रहा कर दे, गारा अंदर रह के जिंदगी बचाने की कोशिश कर दे। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जेल दियां सलाखां तले कैद अंदर रहने, मेरे पाक नबी नू शेबे अबी तालिब अंदर बंद कर दिता गया है। अल्लाह अल्लाह अल्लाह। रहमत कायनात नबी दी जिंदगी जनाब सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ना मिल दिए। जनाब सैयदना हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने अपने भाइयों नू माफ कर छड़िया। अल्लाह अल्लाह अल्लाह। और मेरे पाक नबी ने भी मक्के वालियां नू माफ कर छड़िया। फरमाया ला तसरीबा अलैकुमुल यौम। आम मुआफियां दे ऐलान कर दिते ने। अल्लाहु अकबर कबीरा। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम मिस्र दे बादशाह बन गए, मेरे पाक नबी मदीने दे सुल्तान बन गए। ऐ जिंदगी आपस अंदर मिलती पई है। आइए तवज्जो फरमाना जरा। बेटा दौड़िया दौड़िया अपने बाबा को ले आया, बाप ने चुम्मे आए, प्यार कीता है। बच्चा की कह रहा है? अल्लाह अल्लाह। तवज्जो करना कुरान पाक थे। या आबाती इन्नी रईतु अहदा अशरा कौकबन वश्शम्सा वल कमरा रईतुहुम ली साजिदीन। प्यारे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम छोटी जी उम्र है ना, अपने बाबा याकूब अलैहिस्सलातु वस्सलाम को ले आए। अब्बू जी मैनू ख्वाब आया है, मैं ख्वाब अंदर देखिया है 11 सितारे मैनू सजदे करते पे ने, ताज़ीमन सजदा करते पे ने, एक सूरज ते चंद भी मैनू सजदा करदा पिया है। अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमाना मेरे पाक नबी ने अदब दसिया है, जदों ख्वाब आए किसी आलम नू दसिया कर, अहले इल्म नू दसिया कर, जाहिल बंदे नू ख्वाब ना सुनाया कर। अगर बुरा ख्वाब आ जाए अल्लाह पाक दी पनाह मंगया कर। अल्लाह अल्लाह अल्लाह। और ख्वाब भी मेरे पाक नबी ने फरमाया 3 तरह दे ख्वाब होया कर देने। एक ख्वाब वो है जेड़ा अल्लाह पाक दी तरफों पैगाम हुंदा है, और एक ख्वाब वो है जेड़ा शैतान बंदे नू डरांदा है, डरावने ख्वाब दिखांदा है। और एक ख्वाब जेड़ा बंदा सोचदा है, जो सारा दिन करदा है वही ख्वाब अंदर आ जांदा है। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सारियां तालीमां दित्तियां ने। बाप की कहन लगा, बेटे दी बात सुनी ना, बाप ने की आख्या है? बाप ने जवाब दिता है या बुनैया ला तक सुसुरुया का अला इखवती का फयकीदूल का कैदा। ए मेरे ए मेरे बचड़े, ए मेरे लाल, ए ख्वाब अपने भाइयों नू ना सुनाई, ए ख्वाब अपने भाइयों नू बयान ना करी। फयकीदूल का कैदा। ए चाल चलणगे, ए तेरे खिलाफ कोई साजिश तैयार कर लणगे। हजरात भाई हसद का शिकार हो गए, हसद वाली बीमारी आ गई। मुसलमाना हसद तो बच जाया कर। हसद ऐसी बीमारी है जड़ी नेकियां नू खा जाती है, जड़ी बंदे नू जलील
ذلیل کر دیندی ہے۔ مسلمانہ حسد نہ کریا کر۔ آ دیکھو نبیاں دی اولاد بھی شیطان دے نرگے اندر آ گئی، شیطان دے جال اندر پھنس گئی ہے۔ میرے اللہ ذوالجلال نے فرمایا ان الشیطان للانسان عدو مبین۔ شیطان کتنا بڑا دشمن ہے۔ نبیاں دی اولاد جہدا باپ بھی نبی ہے، جنہ دا باپ بھی نبی ہے، دادا بھی نبی ہے، پردادا بھی نبی ہے، مگر شیطان دے جال اندر پھنس گئے۔ فَيَكِيدُ لَكَ كَيْدًا۔ او میرے بچڑیا خواب نو بیان نہ کری، خواب چلدی چلدی اے خواب نکل جاندی ہے۔ بھائیاں نو پتہ چل گیا، یا پھر جناب یوسف علیہ السلام بچپن دی عمر سی دس بیٹھے۔ بہرحال پائیاں نو علم ہو گیا، اینا منصوبے تیار کر لے، اینا پلان بنا لے، منصوبے بنا لے۔ اللہ پاک دے قرآن نے بیان فرمایا ہے، اینا ساریاں نے مل بیٹھ کے منصوبہ تیار کر لیا ہے۔ کہن لگے او ساتھیو اسی سارا دن کام کر دیں، مزدوریاں اسی کر دیں، اسی کھیتی باڑی کر دیں، اسی جانور چرانے، گائیاں بھینساں چرانے، اسی دودھ چونے، اسی کمانے کھلانے۔ ساڈے بابا یعقوب علیہ السلام جناب یوسف نہ ہی پیار کر دینے اور دے پائی بنیامین نہ ہی محبتاں کر دینے۔ اللہ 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 حضرات توجہ کرنا ذرا، اللہ پاک دے قرآن نے بیان فرمایا ہے جناب یعقوب علیہ السلام اپنے لال یوسف نہ کیوں نہ پیار کرن، کیوں نہ محبتاں کرن، اس واسطے کہ جناب یوسف دی ماں دنیا تو چلی گئی ہے۔ تسی جان دے ہو نا بچپن اندر جناب بچڑیاں دی ماں دنیا تو چلی جائے باپ دی ذمہ داری ود جاندی ہے۔ ہن ماں والا پیار بھی دینا ہے، ہن باپ والیاں محبتاں بھی دینیاں نے۔ جناب یعقوب علیہ السلام اپنے بچے جناب یوسف نہ پیار کر دینے، یتیمی والی زندگی ہے نا جناب یوسف دی اور جناب بنیامین دی۔ اللہ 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 پھر باپ دی محبت بڑھ جاندی ہے۔ باپ 24 گھنٹے اپنے لالا نو نال رکھدا ہے، انہاں نو نہلاندا ہے، انہاں نو کھلاندا ہے، انہاں نو پلاندا ہے، کیونکہ ماں دنیا تے کوئی نہیں۔ اللہ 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 اول درجے دوواں بھراواں تے وقت یتیمی آیا، اول درجے دوواں بھراواں تے وقت یتیمی آیا، ایسا غم یعقوب نبی نو حدوں پار لگایا، پناہ رب دی ایسی جدائیوں شالا پیش نہ آوے، ماں باج یتیماں تائیں ایتا سینے کون لگاوے، بے شک ماواں دنیا اندر جنت والیاں چھاواں، او گلیاں دے ککھ بن جان دے، مر جان جنہاں دیاں ماواں، اوے باپ مرے سر ننگا ہندا تویر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی، بچپن اندر ماں ٹر گئی ہے۔ اللہ اللہ جناب یعقوب علیہ السلام بنیامین نمی پیار کر دینے، جناب یوسف نمی پیار کر دینے۔ یہ تو اس بچے نو پوچھ کے دیکھو جدی بچپن اندر ماں لوریاں دین والی محبتاں کرن والی چلی جاندی ہے، ہن باپ شفقتاں کردا ہے، پیار کردا ہے، محبتاں کردا ہے، اے پیار پائیاں نو اے راس نہ آیا، برداشت نہ ہویا کہ جناب یعقوب علیہ السلام ساڑھے ابا جان انہاں دوواں نہ ہی پیار کردے نے،
اسی سارا دن محنتاں کردے ہیں، کوششاں کردے ہیں، اللہ اکبر، حسد دا شکار ہو گئے۔ مالک کائنات نے قرآن پاک اندر فرمایا، توجہ کرنا ذرا، لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اذ قالوا لیوسف و اخوہ احب الینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین۔ کٹھے ہو کے بیٹھ گئے، ایک دوسرے نہ باتاں کر دینے، منصوبہ تیار کر دے پینے، ابا جان جناب یوسف نہ پیار کر دینے، او دے بھائی سکے بھائی بنیامین نہ پیار کر دینے، ساڈے باپ غلطی تے نے، ان ابانا لفی ضلال مبین۔ جدوں شیطان چال چل جائے، حضرات اپنے باپ نو غلط کہہ رہے نے، باپ وہ ہے جڑا نبی ہے، جڑا باپ بھی نبی ہے، جڑا دادا بھی نبی ہے۔ جناب یعقوب علیہ السلام نے انہاں منصوبہ بنا لیا، بھائیاں نے منصوبہ بنا لیا، اقتلوا یوسف، منصوبہ تیار کر لیا، ساریاں نے مل بیٹھ کے، نوجوان کڑیل نوجوان بیٹھے کہ اسی یوسف نو قتل کر دئیے یا ایسی زمین اندر دور دراز اندر چھوڑ آئیے، واپس ہی نہ آئے، ساڑھے ابو جی دے متھے ہی نہ لگے۔ اللہ اللہ اللہ، وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ۔ جدوں یوسف ابا جی دیاں نظراں تو اوجل ہو جائے گا، ساڈے نال محبتاں شروع ہو جان گیاں، ساڈی طرف توجہ شروع ہو جائے گی، اسی اس تو بعد نیک بن جاواں گے۔ اے جرم کر لئیے، قتل کر دئیے، اے منصوبہ تیار کیتا وڈا پائیے نا، انہاں ساریاں تو بڑا ہے، اے دے دل اندر رحم و کرم ہے، کہن لگا ساتھیو اے میرے ویرو، یوسف نو قتل نہ کرو، یوسف نو مارو نہ، انہاں پیار کرو، انہوں چھڑ دیو، انہوں کھو اندر سڑ دیو، کوئی پرانا کھو لب لو اور اس سے اندر ڈال دیو، ساڑھے ویر یوسف نو قتل نہ کرو۔ اتنی بڑی تکلیف اپنا باپ اے سہ نہیں سکے گا، برداشت نہیں کر سکے گا، قتل نہ کرو۔ لا تقتلوا یوسف وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ۔ او پائیو انہوں کھو اندر ڈال دیو، کوئی انہوں لے کے چلا جائے گا، کوئی قافلہ دوسرے ملک لے جائے گا، اے ساڑیاں نظران تو دور ہو جائے گا، ایدی جان بھی بچ جائے گی، ساڑا مقصد بھی پورا ہو جائے گا۔ نہ اس طرح کرو، پتہ چل گیا اے پائی جڑا کچھ رحم دلے مگر برے لوکاں دی صحبت بندے نو برا بنا دیندی۔ او میری ملت دے نوجوانوں، میرے ساتھیوں، میرے پائیوں، اچھیاں صحبتاں اختیار کریا کرو، نیکاں دیاں محفلاں اندر بیٹھیا کرو، اچھیاں دیاں محفلاں اندر بیٹھیا کرو، صالح لوگاں دیاں مجلساں اندر بیٹھیا کرو، اچھے بن جاؤ گے۔ اگر گندے لوگاں دیاں مجلساں اندر بیٹھو گے، برے لوگاں دی دوستی اختیار کرو گے، برے دوستاں نو یار بناؤ گے، اللہ پاک دی قسمیں برے بن جاؤ گے۔ اے جڑے دوست تسی بناندے ہو نا، اے جنازے دی پہلی صف تیار ہوندی پئی ہے، اچھے بنا لو دوست، دنیا تو چلے جاؤ، تواڈی پہلی صف تواڈے دوستاں دی ہونی ہے۔ اگر صالح بنائے ہوئے، اگر نیک بنائے ہوئے، نمازی دوست بنائے ہوئے، اللہ اللہ، تواڈا جنازہ اگے پیا ہوئے گا، میت اگے پئی ہوئے گی، اے پیچھے تواڈے دوست کھڑے ہون گے، تواڈے واسطے دعاواں کر رہے ہون گے، اللہم مغفر لحینا و میتنا، جنازے والیاں دعاواں پڑھ دے پہ ہون گے، اللہ اللہ اللہ۔ انہاں پائیاں نے منصوبہ تیار کر لیا اور پھر سارے تیار ہو کے اپنے بابا جان کولے گئے، جناب یعقوب علیہ السلام کولے چلے گئے، اور بڑے مٹھے بن کے، بڑے پیار نہ جا کے فرمان دینے، یا
ابانا مالک لا تمنا علی یوسف وإنا لہ لناصحون۔ ابا جان تسی یوسف دے بارے ساڈے تے اعتماد نہیں کردے ہو، پریشان نہ ہوو، ساڈے بارے برا خیال نہ کرو، یوسف دے بارے ارسلہ معنا، اینو ساڈے نال کلو، کھیلے گا، کودے گا، کھائے گا، پیے گا، ہوشیار ہو جائے گا، چلاک ہو جائے گا، ذہین ہو جائے گا، بات دا پتہ چل جائے گا۔ ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا لہ لحافظون۔ ابا جان ساڈے نال بھیج دیو۔ اللہ اللہ اللہ۔ جناب یعقوب علیہ السلام مندے نہیں پے، کہنے لگے پترو میں نہیں بھیجاں گا، مینوں یوسف دا بڑا خیال ہے۔ اللہ اللہ ترلے لے رہے، منتاں کر رہے نے، ابو جی ساڈے تے اعتبار کر لو، ساڈے تے اعتماد کر لو، یوسف نو ساڈے نال بھیج دیو۔ اللہ اللہ۔ جناب یعقوب علیہ السلام کی فرماندے نے، قال انی لا يحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون۔ اللہ اللہ اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ جناب یعقوب علیہ السلام فرماندے نے، بیٹیو مینوں غم لگیا ہویا ہے، مینوں پریشانی لگی ہے، یوسف نو میں اپنے تو دور نہیں کرنا چاہتا۔ اللہ اللہ۔ وَأَخَافُ أَن يَأْكُلَهُ الذِّئْبُ، اور مینوں ڈر لگدا ہے کتے اینوں بھیڑیا نہ کھا جائے۔ اللہ اللہ۔ مسلمانہ باپ کتنا خیال کردا ہے اپنی اولاد دا، کتنا خیال کردا ہے۔ جے کتنے باپ نے جڑے بیٹیاں دی دکھ لے کے دنیا تو چلے گئے۔ اللہ اللہ۔ کئی واقعات نہیں سنے تسی؟ ایک واقعہ میں سنیا ہے، جوان کڑیل بیٹا ایک بڈھے باپ دا دنیا تو چلا گیا ہے۔ اللہ اللہ۔ باپ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے، پریشانیاں دے پہاڑ ٹوٹ گئے، روندا ہے بلکدا ہے، جنازے تو فارغ ہوئے، دفنان تو فارغ ہوندے نا۔ اللہ اللہ۔ مسلمانہ جدوں واپس آئے، اے باپ اپنے بیٹے کولے چلا جاندا ہے، اے دی روح بھی پرواز کر گئی ہے۔ اے باپ والی شفقت اللہ پاک نے بڑی عظیم بنائی ہے، اے اللہ پاک نے جنت دا دروازہ بنایا ہے۔ اللہ اللہ اللہ۔ مسلمانہ ماں نہ بھی پیار کریا کر، محبتاں کریا کر، مگر اپنے باپ دی بھی عزت کریا کر، باپ نہ شفقت کریا کر۔ وکھرے جگ تو رتبے عظمت وکھریے، دنیا پھر لو پیو دی شفقت وکھری ہے۔ باپ دی ہلا شیری شیر بنا دیندی، کنڈ تے مار تھاپی دلیر بنا دیندی۔ وکھرے جگ تو لاڑ محبت وکھری ہے، دنیا پھر لو پیو دی شفقت وکھری ہے۔ اللہ اللہ اللہ۔ جناب یوسف علیہ السلام دے بارے حضرت یعقوب ڈردے پے نے، پریشان نے، کہن لگے پترو مینوں ڈر لگدا ہے کتے میرے لال نو بھیڑیاں نہ کھا جائے، میرے بال نو بھیڑیاں نہ کھا جائے۔ آخر ترلے کر دے، منتاں کر دے نے باپ دیاں، اور جناب یعقوب علیہ السلام نو منا لیندے نے، ابو ابو کر کے منا لیا، پیار نہ منا لیا، جھوٹی موٹی محبت کر کے منا لیا۔ جناب یعقوب علیہ السلام نے جناب یوسف علیہ السلام نو اپنے بچڑے نو تیار کیتا ہے جویں ماں اپنے بچے نو تیار کر دی ہے۔ اللہ اللہ اللہ۔ اپنے بچیاں نو تیار کر دی۔ اج نانی ہونا کو جانا ہے، اج نانکیاں دے جانا ہے، اج ماموں نو ملن جانا ہے،
اپنے بچیاں دے سونے کپڑے پاندی ہے، اللہ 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 نہلاندی ہے۔ اللہ پاک دے نبی جناب یعقوب علیہ السلام نے اپنے لال نو تیار کیتا ہے نا، اللہ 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 جویں ماں تیار کر دی ہے، ماں دی محبت ہی اللہ پاک نے عجیب بنائی، اللہ اللہ، اور ماں دے جگر اندر اللہ پاک نے اولاد دیاں محبتاں کٹ کٹ کے بھر دیتیاں نے، اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ لوگو ماں جئی جاگتے باہر کوئی نہ، لوگو ماں جئی جاگتے باہر کوئی نہ، او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، جدوں کر جاؤ ماں سینے نال لاوندی، پتر کرو ترے ماں دعاواں فرماوندی، ود ماں نالوں میٹھا منٹھار کوئی نہ، او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، دکھ تیاں پتراں دے سینے چ سمائے ماں، دکھ تیاں پتراں دے سینے چ سمائے ماں، دکھی تو تی پتر نو سینے نال لائے ماں، ود ماں نالوں غم خار کوئی نہ، لوگو ماں جئی جاگتے باہر کوئی نہ، اللہ اللہ اللہ۔ جناب یعقوب علیہ السلام نے اپنے بال نو تیار کیتا ہے یوسف نو، اور پھر جناب یعقوب جس طرح باپ والدین کر دینے نا، بیٹا یا بیٹی جاری ہوئے ماں باپ دروازے تے آندے نے، الوداع کر دینے، دعاواں نال محبتاں نال رخصت کر دینے۔ اللہ پاک نے نبی باہر تشریف لے آئے، اپنے لالا نو رخصت کر دے پینے، جو بچڑیو اللہ پاک دی صبر دے، اے بیٹے اے جڑے پائی نے اے دو نمبری کر دے پینے، دھوکھا کر دے پینے۔ جدوں تک انہاں نے ویکھیا کہ ابو جی دیکھ دے پینے، اے جناب یوسف نہ پیار کر دے پے، محبتاں کر دے پینے، اور دیکھیا جدوں ابو جی دیکھ دے پینے، کوئی ایک جناب والا چک لیندا ہے، او اتار کے دوسرا چک لیندا ہے، اس طرح محبتاں کرتے جا رہے، لاڑ کرتے جا رہے، پیار کرتے جا رہے نے۔ جدوں پتہ چل گیا کہ نظراں تو اوجل ہو گئے ہیں، ہون جناب والا اللہ پاک دے نبی جناب یوسف علیہ السلام تے پریشانیاں شروع ہو گئیاں، بھائیاں نے مارنا شروع کر دیتا، کوئی تمانچہ مار دائے، کوئی مکہ مار دائے، کوئی تکہ مار دائے، زمین تے پٹخی جا رہے۔ اللہ ذوالجلال نے فرمائے، اللہ پاک دے قرآن نے سارا واقعہ بیان فرمائے، اے بھائی ظلم کر دے پینے، اللہ اللہ اللہ۔ اور بابا جی عبدالستار نے بڑے پیارے جملے لکھے نے اور نقشہ کھچ دیتا ہے، تصویر کشی کر دیتی ہے۔ جنہ پایا سینال محبتاں تے موڈیاں اوپر چایا، ہن اونا ہی پائیاں دشمن وانگوں اوپر زمین پٹخایا، دوجے دے دل غصہ آیا، او سخت تمانچے مارے، جس ول جاوے یوسف سونا، او مارن نو آوے۔ پائی ظلم کر دے پینے، مار دے پینے، اور پھر جنگلاں اندر لے گئے، کنویں تے لے گئے دور دراز۔ اللہ پاک دے نبی یوسف علیہ السلام نو پائیاں نے بن لیا ہے، ایدے ہاتھ بن لے گئے، پیر بن لے گئے، کمیز اتار لی گئی ہے، اور کھو اندر سننا شروع کر دیتا ہے۔ جناب یوسف علیہ السلام روندے پینے، منتاں کر دے، سماجتاں کر دے نے، او میرا قصور کیے، پائیاں دے سامنے ترلے لے رہے نے، رو رہے نے، اللہ اکبر کبیرہ، سکے پائی ظلم کر دے پے، اللہ اکبر کبیرہ، اور کھو اندر گران دے پینے، اور اللہ ذوالجلال دی ذات اپنے نبیاں دی حفاظت کر دی ہے۔ مالک کائنات نے قرآن اندر فرمایا، جدو پائی سوڑ دے پینے نا، اللہ پاک نے وحی اتار جتی، وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ پاک نے فرمایا یوسف پریشان نہ ہو،
اے تے کھو اندر سٹ دے پینے، انہاں نوں پتہ نہیں اللہ پاک بڑا غالب حکمت والا ہے، بڑیاں قدرتاں والا ہے، اے پستی دی طرف تنوں تکیل دے پینے، اللہ پاک تنوں مصر دا بادشاہ بنانے والا ہے، اے تنوں گران دے چکر اندر ہے۔ اللہ فرماندے نے واللہ غالب علی امرہ، کوئی کسے نو گرا نہیں سکدا، کہ دی پاور ہے کسے دا رزق بند کر دے، کسے دی عزت کھو لے، نہیں کسے دی طاقت، لا مانیا لما آتیتا ولا معطیا لما مناتا ولا ینفع ذا الجد منک الجد، کسے دی طاقت پاور نہیں ہے، اے عزتاں دینے والی اللہ پاک دی ذات ہے، بلندیاں عطا کرنے والی، سرفرازیاں دینے والی، عزت دینے والی، دولت دینے والی اللہ پاک دی ذات ہے، کوئی نہیں گرا سکدا۔ مسلمانہ پریشان نہ ہویا کر، اللہ پاک دی ذات تے بھروسہ رکھیا کر اور اللہ پاک دیاں عبادتاں کریا کر، اس مالک نو پکاریا کر، اللہ اللہ اللہ، وہ تینوں ہی بلندیاں عطا کر سکدا ہے۔ پائیاں دے ذہن اندر رہی سی بس کہ کھو اندر گیا جان چھٹ گئی، مگر اللہ ذوالجلال فرماندے نے دنیا ساری مل کے کسے دی عزت نہیں کھو سکتی، کسے دا رزق نہیں بند کر سکتی، اے اللہ دی ذات ہی ہے جو فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، عزیز ذو انتقام ہے، جو غالب حکمت والا ہے، وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ اللہ کہندے تسی زمین تے منصوبے بناندے ہو، پلان بناندے ہو، سوچاں سوچ دے ہو، دماغ لڑاندے ہو، مگر میں اوہی کرداں جو میری مرضی ہے، جو میں چاہنا ہے، جس نہ میں محبت کردا ہے اودی بات نو سن لینا ہے۔ اللہ اکبر کبیرہ، پائیاں نے کھو اندر سٹیا ہے اور پھر واپس آ رہے نے، شاماں پہ گیاں، رات ہو گئی ہے۔ اللہ پاک نے نبی یعقوب علیہ السلام بڑے پریشان اپنے بیٹیاں دے بارے بار بار کروں نکلتے دیکھ دینے، اللہ سونیا میرے لال چلے گئے، میرے کڑیل جوان چلے گئے، اور میرا شہزادہ یوسف بھی گیا ہویا ہے، پتہ نہیں کی معاملہ بن گیا ہے، پتہ نہیں کی مسئلہ بن گیا ہے، اور انہاں منصوبے تیار کیتے کہ ہن روندیاں ہویا جانا ہے، ہن روندیاں ہویا، چیخیاں ماردیاں ہویا، ہچکیاں لیندیاں ہویا ابا جی کولے جانا ہے، جھوٹا موٹا رواں گے۔ اللہ ذوالجلال نے فرمایا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، شاماں پہ گئیاں، سورج ڈھل گیا، اندھیرا چھا گیا، اے روندے ہوئے آ رہے نے، بلکدے آ رہے نے۔ ابا جی پریشان ہو گئے، بابا جی یعقوب علیہ السلام باہر نکلے، کی ہو گیا میرے پترانو، کی ہو گیا میرے لالانو، چنگے پلے گئے سی بیٹیوں، کی مسئلہ بن گیا ہے؟ ابو جی جڑا خدشہ تسی ظاہر فرمایا سی، پیڑیاں ساڑے پائی یوسف نو کھا گیا ہے، اللہ اللہ اللہ۔ قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين۔ کہنے لگے ابو جی اسی دوڑ اندر مقابلہ کر دے پے سی، دوڑ دے پے سی، کھیل کود کر رہے سی، اسی سامان دے کولے جناب یوسف نو بٹھا دیتا ہے، اسی دوڑ دے دور نکل گئے، اور پھر بھیڑیا آیا فَأَكَلَهُ الذِّئْبُ۔ ابو جی اسی سچیاں گلاں کر دے پے ہاں، تو ساڈے تے یقین نہیں کرنا۔ روندے ہوئے آئے اور پھر قمیض بھی دکھلا رہے نے، وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ، جھوٹا موٹا خون لا کے لے۔ پتہ چلیا کہ ہر رون والا بندہ مظلوم نہیں ہوندا، دلائل دی بنیاد تے بات ہوندی ہے۔ روندے آئے، آنسو بہاندے آئے، مگر ہے ظالم، ظلم کرنے والے چہرے دیکھ کے فیصلے نہ کریا کرو، آنسو دیکھ کے فیصلے نہ کریا کرو، دلائل دی بنیاد تے فیصلہ کریا کرو۔
اے نہ ہوئے کسی غریب دا حق ماریا جائے۔ روندے ہوئے آئے اور جناب یعقوب علیہ السلام دی کی حالت ہے؟ باپ نے سنیا غشیاں تاری ہو گئیاں، اللہ اللہ بے ہوشیاں تاری ہو گئیاں، غم دے پہاڑ ٹوٹ گئے، اللہ اکبر کبیرہ۔ اے سارے پائی باپ دیاں خدمتاں کر دے پہ، پانی پلا رہے، کوئی پیر چسدا پیا ہے، کوئی ہاتھ چسدا پیا ہے، ایک ہی معاملہ بڑھ گیا، باپ بھی ہتھاں تو جا رہا ہے۔ جناب یعقوب علیہ السلام ہوش آیا، کہنے لگے پترو لاؤ مینو کمیز تے دکھلاؤ نا، میں دیکھا میرے لال نو کس طرح ڈنگ مارے گئے، کس طرح بیٹیے نے ماریا ہے، کس طرح چیریا پھاڑیا ہے۔ کمیز دکھلائی گئی، جناب یعقوب علیہ السلام نے کمیز دیکھی، جدو دیکھیا آگو پیچھوں کمیز بالکل درست ہے، کچھ نہیں ہے، خون لگ گیا ہے، کوئی دنداں دا نشان نہیں، کوئی کٹ دا نشان نہیں ہے۔ او میرے بھائیو تحقیق کریا کرو، کوئی بھی معاملہ درپیش ہو جائے تحقیق کر لیا کرو، تحقیق، اور پھر جا کے کسی نقطے تے جمع ہویا کرو۔ جناب یعقوب علیہ السلام نے تحقیق کی تھی، جدوں دیکھی کمیز نا اردا گرد دیکھی، قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل۔ اللہ پاک دے نبی نے کمیز دیکھی، کہنے لگے او میرے پترو کیڑیاں گلاں کر دے پے ہو، مینوں جھوٹی بات جھوٹی کہانی بنا کے سنا رہے ہو۔ فصبر جمیل، ہن صبر ہی چنگا ہے، ہن میں صبر ہی کر لواں۔ جدوں دکھ آئے پریشانی آئے صبر و استقامت دا مظاہرہ کریا کرو، اور صبر بھی علاج ہے، کیونکہ صبر کرنے والے لوگاں دا ساتھی اور ساجھی اللہ ہے۔ اور اللہ نے فرمایا ہے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، جڑے صبر کرتے نے اللہ پاک انہاں نوں بغیر حساب و کتاب تو اجر عطا کر دے گا۔ اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام صبر کردے پے نے اور اللہ پاک کولوں مدداں منگدے پے نے، اللہ پاک دا دروازہ کھٹکھٹاندے پے نے۔ اللہ اکبر کبیرہ، پریشان ہوئے دکھی ہوئے مگر اللہ دا دروازہ کھٹکھٹایا ہے۔ اے نبیاں دا عقیدہ ہے، نبیاں نے سانو عقیدہ دیتا ہے کہ جدو پریشان ہو تو کینوں پکارو؟ اللہ نو پکارو، اس مالک دا دروازہ کھٹکھٹاؤ جدا دروازہ 24 گھنٹے کھلیا، جدے دروازے تے دربان نہیں، سکورٹی گارڈ نہیں، چوکی دار نہیں، 24 گھنٹے کھلا دروازہ جس مالک دا، وہ دروازہ کھٹکھٹاؤ۔ رب کعبہ دی قسم اللہ کسے نو مایوس نہیں کر دے، اللہ یہ نہیں کہندے کل آویں پرسوں آویں، وہ بندے دی ندا صدا التجا دعا نو سن دے نے اور اس دی دعا نو قبول فرما لیندے نے۔ اور یہ بھی عقیدہ درست فرماؤ کہ عالم الغیب ذات صرف اللہ دی ہے، نبی ہے، خود بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی ہے، نبیاں دی لڑی ہے، نبیاں دا خاندان ہے۔ بچہ 9 میل دور کنویں اندر پہ آئے مگر نبی نو پتہ نہیں ہے، نبی بے ہوش ہے، پریشان ہے، اے نہیں پتہ میرا بچڑا میرا لال یوسف تے کھو اندر پہ آئے۔ اللہ اللہ اللہ، مسلمانہ عقیدہ درست کر لے کہ ساری کائنات دے غیب صرف اللہ جان دے، عالم الغیب ہے تو اللہ دی ذات ہے۔ لا یعلم الغیب الا اللہ وعنده مفاتح الغیب لا یعلمها الا اللہ وما تسقط من ورقۃ الا یعلمها، غیب دیاں چابیاں اللہ کولے۔ اور اللہ پاک نے فرمایا اے روئے زمین تے جتنے درخت نے انہاں ساریاں دے پتیاں دا علم میرے مالک کولے، کتنے پتے گر گئے نے، کتنے پتے ٹہنیاں تے موجود نے، اللہ پاک دا علم بڑا وسیع ہے اور وہی غیب دیاں کنجیاں رکھنے والا ہے۔ کوئی دنیا دا بندہ، کوئی نبی ہے، ولی ہے، عظمتاں والا ہے، شانہ والا ہے، وہ دا مقام، وہ دی شان تسلیم ہے، مگر اے عقیدہ بناؤ کہ عالم الغیب صرف اللہ دی ذات ہے۔ اے جناب یعقوب علیہ السلام نے عقیدہ دیتا ہے سانو
نبیاں دا عقیدہ ہے۔ اور پھر اللہ ذوالجلال نے جناب یوسف علیہ السلام دا خیال رکھیا۔ اللہ دے نبی کھو اندر چلے گئے، مالک کھلاندے رہے پلاندے رہے، زندگی باقی رکھی ہے۔ اللہ قافلہ آ رہا ہے، شام و مصر جا رہا ہے، انہاں نوں پیاس لگی ہے، انہیں اپنا پانی لانے والا غلام بھیجیا ہے، انہیں جا کے ڈول پانی والا کھو اندر ڈالیا ہے، اور پھر خوش ہو کے کی کہندا ہے، یا بشرا ہاذا غلام، او قافلے والے او خوش ہو جاؤ، میں تے پانی لین گیا سی، اللہ پاک نے حسن و جمال دا پیکر عطا کر دیتا ہے، چند ورگا بچہ مل گیا ہے، اللہ اکبر، اتنا خوبصورت لال مل گیا ہے۔ اور اللہ ذوالجلال نے جناب یوسف علیہ السلام نو ادھی دنیا دا حسن عطا فرمایا سی۔ اے تے جناب یوسف دی بات ہے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے حسینہ دا حسین بنایا ہے، خوبصورت لوگاں دے بادشاہ میرے پاک نبی کتنے سونے سی۔ ایک صحابیہ فرماندیاں نے، میں رحمت کائنات دے چہرے نو دیکھیا، آپ دا خوبصورت جمال والا کمال والا چہرہ دیکھیا، ایویں لگدا سی جی میں سورج نکلدا پیا ہے، اتنے خوبصورت میرے پاک نبی۔ عزیز بھائیو محترم ساتھیو، یہ واقعہ انشاءاللہ آئندہ خطبات جمعہ اندر بھی بیان کران گے، صرف زبانہ دا چسکا نہیں، میرا یہ ذہن ہے کہ کوئی بھی موضوع ہوئے وہ دے وچ لوکاں دی تربیت ہوئے، پائیاں دی اصلاح ہوئے، واقعہ بھی ہوئے، تربیت دا پہلو بھی نکلے۔ دعا ہے اللہ ذوالجلال قرآن مجید دے اس واقعہ نو سن کے سمجھ کے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ انشاءاللہ العزیز آئندہ بات اتھوں ہی شروع کران گے، وقت ختم ہو گیا ہے، اللہ ذوالجلال عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔